مرنا تے سب نہیں ہے نا، بولو مرنا تے سب نہیں ہے نا۔ اے توڑے آج تو چند دیہاڑے قبل مہینہ ڈیڑھ ملک دا صدر مریا، ملک دا وزیر مریا، جنہیں چار چار عہدے یکے ٹائم اپنے کول رکھے نے۔ پرویز مشرف یقین جانو لاش چکن والی بیوی کوئی نہیں سی، لاش چکن والا پتر نہیں آیا، لاش چکن واسطے بیٹی نہیں آئی۔ میری سرکار دے دیوانوں دعا کرو کدی اللہ کسی نو لوارث کر کے نہ مارے۔ بابا وارث شاہ صاحب سرکار نے فرمایا سی نا، وارثہ نہ کر مان وارثہ تے، وارثہ نہ کر مان وارثہ تے، رب بے وارث کر مار دائی۔ کتھے گئی صدری، کتھے گئی وزارت، کتھے گئی جناب جرنلی، کتھے گئی کرنلی، کوئی شائع نہیں لائی رہی۔ اگر کم آئے گی نا قرآن دی قسم ہے میرے بڑے بابے ہو بزرگوں نوجوانوں، اگر کم آئے گی تے حسین دے نانے دا پیار کم آئے گا۔ جنہیں دل وچ نبی دا حیا موجود ہویا وہ تے ارشدہ خدا بھی راضی، فرشدہ ارشدہ خدا راضی، فرشدہ سونا مصطفیٰ راضی ہو جائے گا۔ اگر چاہنا تیرے تے خدا راضی ہو جائے اس مذہب وچ بیٹھ کے اج اپنے بیٹھیاں وعدہ کر، کیونکہ شب برات قریب ہے، وعدہ کر اج تو بعد اسی اپنے مالک دی بارگاہ چ توبہ دے سوالی بن کے عرض کریں گے، مالکا ساڈیاں پچھلیاں خطاواں معاف کر دے۔ اج تو بعد محمد دا سچا پکا غلام بن کے نماز بھی پڑھا گا، مصطفیٰ تے درود و سلام بھی پیش کرا گا۔